شگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی اشارے تے بیتی نبی دے سونے دیوارے تے بیتی میرے نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی او لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی او غاراں دے ساتھی نظاراں دے ساتھی جیڑا میرے نبی دے صحابہ نو مندہ بلاسی قسم خدا دی جہنم نو جاسی. صحابی دا صحابی ہونا ہی سب تو بڑی عظمت ہے. ساڈی عظمت بیان کرن دے صحابہ محتاج نہیں. صحابی دا صحابی ہونا ہی سب تو بڑی عظمت ہے. صحابی کیا کنوں جاندا ہے؟ جنہیں ایمان دی حالت دے اندر آقا دے چہرہ پر انوار نو دیکھیا ہوئے پھر ایمان دی حالت دے اندر ہی دنیا تو چلا جائے انہوں صحابی کہیں دے. اور پیغمبر دے چہرہ پر انوار نو دیکھنا ایمان دی حالت دے اندر ایک کتنا بڑا اجر ہے. اس طرح تے ابو جال نے بھی آقا دے چہرے نو ویکھیا، ابو لہب نے بھی ویکھیا، اتبا شیبہ نے بھی ویکھیا، بڑے بڑے جڑے خناس قسم دے مشرکین مکہ سن انہاں بھی ویکھیا. لیکن ایمان دی حالت دے اندر پیغمبر دے چہرے نو دیکھنا. کوفے دی مسجد حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ اور حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ دو نبی دے صحابی تشریف فرما نے. ایک کوفی آیا جدا نام ہے قیس بن علقمہ خارجی ہے، کیونکہ ایک در الصحابہ امام شوکانی رحمہ اللہ دی کتاب ہے. انہوں نے حدیث آندی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اس حدیث دیا راوی نے، اور باب فضائل علی ابن ابی طالب انہوں نے بنیا امام شوکانی نے رحمہ اللہ نے. نبی علیہ السلام صبح دا ٹائم ہے، حضرت فاطمہ کہندیاں نے میرے گھر تشریف لے آئے، آن کے چار پائی تے بہ گئے، ایک پاسے میں بیٹھی ہاں دوجے پاسے حضرت علی تشریف فرما نے، تے درمیان آقا علیہ السلام ابا جی بیٹھ کے آپ نے فرمایا علی تیری وجہ تو دو گروہ جہنم دا بالن بن گئے، ایک خارجی اور ایک رافضی. رافضی وہ نے جنہ علی نو چک کے خدا دی سیٹ تے بٹھا دیتا ہے، آپ دی محبت دے اندر اینا غلو کیتا ہے کہ یا علی مدد، علی مشکل کشا. تھوڑا اینا عقیدہ اللہ دے بارے چ مضبوط نہیں جنہ انہاں دا حضرت علی دے بارے چ مضبوط ہے. بلکہ ایک میں ذاکر سی دی تقریر سن رہا ہوں، کہندا جی علی نے ہی اللہ نو پیدا کیتا ہے، معاذ اللہ پوری کائنات دا نظام حضرت علی چلا رہے ہیں، معاذ اللہ علیہ باللہ. بہرحال حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اس خارجی نے، خارجی کون ہے؟ عبد الرحمن بن ملجم جرا سی وہ خارجی سی جنہیں حضرت علی نو شہید کیتا ہے. اور پھر حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے نال حضرت حسن نے صلح کی تھی، اپنی خلافت تو دستبردار ہو کے. تو حضرت حسن نو حضرت امیر معاویہ دے نال صلح کرن دے عوض جنہ زہر دیتا ہے وہ بھی خارجی نے. اور جلاء العیون چ ملا باقر مجلسی نے بات لکھی ہے کہ 18,000 خط لکھ کے مکے چو حضرت حسین دے خانوادے نو بلان والے کربلا چ اور ذبح کرن والے خارجی نے. بہرحال ایک لمحہ مسئلہ ہے. تو انہیں جدو گالی دیتی تے سعید بن زید نبی دے صحابی نے اشرا مبشرہ 10واں نمبر انہاں دا جنہاں نو پیغمبر نے نام لے کے کیا سی یہ جنتی نے، فرمان لگیا تو حضرت علی نو گالیاں دے رہے ہیں، پیغمبر دا تے ایک ادنا جہا صحابی مان نہیں ہو تو پھر علی ہے. حضرت علی دی کفالت کنے کی تھی؟ آمینہ دے لال جناب محمد رسول اللہ نے صلی اللہ علیہ وسلم. اور حضرت علی آپ دے چچا زاد پائی بھی نے. پھر حضرت علی نو اپنی بیٹی فاطمہ دا رشتہ بھی دیتا ہے، دوری تریری قرابت داری. تو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی من آزا علی فقد آزانی، جنہیں علی نو تکلیف دیتی دکھ دیتا انہیں مینوں دکھ دیتا ہے. من احب علی فقد احبنی، جنہیں علی نہ محبت کی تھی انہیں میں محمد نہ محبت کی تھی صلی اللہ علیہ وسلم. من احبنی فقد احبنی،
فقد احب اللہ, جنہیں علی نہ محبت کی تھی انہیں میرے نہ, جنہیں میرے نہ کی تھی انہیں اللہ نہ محبت کی تھی. من ابغض علی فقد ابغضنی, جنہیں علی نہ بغض رکھیا انہیں میں محمد نہ بغض رکھیا. اور نبی علیہ السلام نے فرمایا سی من سب علی فقد سبنی, جنہیں علی نو گالی دیتی, علی نو برا بلا کیا, انہیں میں محمد نو برا بلا کیا. ذرا غور کیجیے, امام احمد بن حنبل رحمہ اللہ فرماندے ہوندے سن بہت زیادہ حدیثاں حضرت علی دی شان دے اندر موجود نے, اور صحیح مسلم دی روایت ہے جدے دل چ علی دی محبت ہے وہ بندہ مومن ہے, جدے دل چ علی دی منافقت ہے وہ بندہ مومن نہیں. مومن دی نشانی یہ ہے کہ وہ علی نہ محبت کردا ہے, پیار کردا ہے. تو نبی دے صحابی کہن لگے, نبی علیہ السلام نے فرمایا سی ایک بندے نو عمر نو مل جائے. عمر نو کنی؟ البدایہ والنہایہ امام ابن کثیر رحمہ اللہ نے لکھیا ہے حضرت نوح علیہ السلام دی عمر 1780 سال سی. ذرا غور کیجئے, فرمایا عمر نو مل جائے, عمر نو دیاں نمازاں, روزے, حج, عمرے, سارا کچھ ایک پلڑے دے اندر, تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے دے اندر. عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی. اتنا بڑا عمل ہے پیغمبر دے چہرے نو دیکھنا. اور دوجی حدیث حضرت عبداللہ بن عمر فرماندے نے تہاڈی پوری زندگی دی عبادت ایک پلڑے دے اندر, تے میرے صحابی دا تھوڑی دیر واسطے نبی دی مائیت چ بیٹھنا ایک پلڑے دے اندر. اور آقا فرماندے نے احد پہاڑ دے برابر تہاڈا سونا خرچ کرنا ایک پلڑے دے اندر, تے میرے صحابی دا ایک مٹھ جوں اللہ دے راہ دینا ایک پلڑے دے اندر. اور میں اگلے دن ایک کتاب پڑھ رہا سا مشاجرات صحابہ, مولانا ارشاد الحق عصری حافظہ اللہ دی, حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ بیمار ہوئے, بے ہوش ہوئے, ہوش آیا کہنے لگے اللہ اکبر, پھر بے ہوش ہوئے, پھر ہوش آیا اللہ اکبر, پھر بے ہوش ہوئے, پھر ہوش آیا, پھر کہیں اللہ اکبر. گھر والے کہنے لگے عبد الرحمن خیر تے ہے, تھانوں ہوش ہوندا اللہ اکبر دے نعرے مار, گل کی؟ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی فرماندے نے میں بے ہوش ہاں, ایک بندہ مینوں لے کے جا رہا ہے, دو بندے آئے کہنے لگے چلا بھی عبد الرحمن تیرا حساب ہونا ہے, تینوں اللہ دی عدالت چ کھڑنا ہے سا. ایک بندہ اگوں آ رہا ہے, انہیں کہا عبد الرحمن بن عوف نو کتنے لے کے جا رہے, انہاں دا حساب ہونا ہے. وہ بندہ آندا واپس لے جاؤ, تھانوں پتہ نہیں نبی دا صحابی عبد الرحمن بن عوف پیغمبر دا صحابی ماں دے پیٹ دے اندر ہی بخشیا ہوندا ہے, مغفور لہم ہوندا ہے. اس واسطے نبی دا صحابی ماں دے پیٹ چی مغفور لہم ہوندا ہے. اور جنہاں دی گواہی عرشاں دا رب دے تے انہاں دے بارے چ اسی تنقید کریے, اپنیاں زباناں چوں گلے شکوے کریے, اور بھئی اپنی عقل دا علاج کروا. پیغمبر دے صحابہ ہر صحابی جنتی ہے, ہر صحابی, اچھی بولو, ہر صحابی جنتی ہے, جنہاں دے بارے چ قرآن نے اعلان کیتا ہے. اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا ان, میں انہاں تے راضی, اے میرے تے راضی. رضا دا سرٹیفکیٹ کنے دیتا ہے؟ بولو بولو, اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم. اللہ آندے نے میں انہاں دے دلاں دے تقوی دا امتحان لیا ہے. کنہاں دے دلاں دے تقوی دا؟ آج یہ بکواس کردہ نہیں نہیں نبی دے صحابہ بدل گئے, معاذ اللہ چار ہی مسلمان رہے, انہاں چواں دے اندر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بھی شامل نہیں, حضرت حسن حسین بھی شامل نہیں, انہاں چواں دے اندر حضرت عباس بھی شامل نہیں. آندہ جی بدل گئے معاذ اللہ پیغمبر دے جان تو بعد. یہ چار صحابہ پکے رہے, باقی سارے تبدیل ہو گئے, مرتد ہو گئے معاذ اللہ علیہ باللہ. میں کہنا کملیا او پانی نہیں بدلیا جس پانی نو ایڑیاں نبی اسماعیل دیاں لگیاں نے. جا زمزم دا پانی پیا کنے کنے سال ساڈے گھراں چ پیا رہندا ہے, اے دا ذائقہ نہیں بدلدا, اے دا مزہ نہیں بدلدا, اے دا رنگ نہیں بدلدا. کیوں نہیں بدلدا؟ جبریل نے پر ماریا,
پانی دا چشمہ ابلیا ہے، اس پانی نو ایڑیاں نبی اسماعیل دیاں لگیاں نے۔ میاں چنو دے باسیو، جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے وہ پانی کئی سال پیا رہندا ہے، او دا مزہ تے ذائقہ نہیں بدلدا، او دا رنگ نہیں بدلدا۔ تے جس صحابی نو نبی دا سینہ وی لگے، پسینہ وی لگے، او کیویں بدل سکدا ہے؟ نبی دا پسینہ وی آلہ ہے، اچھی بولو، نبی دا سینہ وی، نبی دا مدینہ وی آلہ ہے، پیغمبر دا پسینہ پوری کائنات وچوں آلہ ہے۔ آنا حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ اکھاں تو نبی نے تے صحابہ نے کیا عبداللہ تو اکھاں تو نبی نے تے نبی علیہ السلام نو بڑی چھیتی لب لینا گل کی ہے۔ عبداللہ بن ام مکتوم فرماندے نے نبی دے پسینے دی خوشبو یہ نہیں ہے، مینوں گلیاں دس دیندیاں نے ایتھوں دی آمینہ دے لال ننگے نے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دے کر مہمان آ جاندے نے، انہاں نے ایک پونے دے اندر روٹی لپیٹ کے رکھی ہے تے پونا جڑا ہے وہ گندا ہے۔ تے مہمان آندے نے یار تو کپڑا تے دھو لینا سی، پونا تے دھو لینا سی۔ انس حضرت انس نے وہ کپڑا پونا اتاریا ہے تے جا کے اگ دے اندر سٹ دیتا ہے، تندور چ سٹ دیتا ہے۔ مہمان آندے نے انس تو تے یار غصہ کر گیا ہے، تینوں کیا سی پونا دھو لینا، تو اگ چ سٹ چھڑیا ہے۔ تھوڑی دیر گزر دی ہے، وہ کپڑا اگ چو کڈیا ہے، جھاڑ کے روٹیاں تے وچھا دیتا ہے۔ مہمان ویندے رہ گئے، آندے نے انس اج تک ساڈی اکھ نے منظر نہیں ویکھیا۔ حضرت انس آندے نے اگر تسی پوچھدے ہو تے میں دس دینا، ایک دن جگاں دے پیر میرے گھر تشریف لے آئے سن، گرمیاں دا دن سی، گرمی دا موسم سی، نبی نو پسینہ بڑا ہوندا سی۔ آپ نے کپڑا منگیا پسینہ پونجن واسطے تے میں آپ نو کپڑا دیتا، آپ پسینہ صاف کر دے رہے۔ جدو چلے گئے ایک کپڑا جیڑا ہے جدوں دا نبی نے پسینہ صاف کیتا ہے، انہوں میں کدی پانی چ نہیں دھوندا، جدوں میلا ہوندا اینو اگ چ سٹ دینا۔ نبی دے پسینے دی برکت ایندی ہے، میل سر جاندی ہے، کپڑا بچ جاندا ہے۔ اور جس کپڑے نو نبی دا پسینہ لگے وہ کپڑا اگ چ نہیں سڑدا، جس صحابی نو نبی دا سینہ بھی لگے پسینہ بھی لگے او کیویں سڑ سکدا ہے؟ بولو۔ بی بی ام سلیم نبی دا پسینہ لا کے بوتل چ بند کر دیاں نے، پوچھیا ام سلیم تو میرے پسینے نو کی کرنا ہے؟ سونیا میرے گھر کستوری ہے، میں چاہنی ہاں او دے اندر تھوڑا پسینہ مکس ہو جائے تے او دی خوشبو زیادہ ہو جائے۔ اوے نبی دا پسینہ وی آلہ تے اچھی بولو نبی دا سینہ وی علم نشرح لوکو سینہ میرے پیر دا، ود کستوریوں پسینہ میرے پیر دا، علم نشرح لوکو سینہ میرے پیر دا، ود کستوریوں پسینہ میرے پیر دا، جیڑی گلی گیا او گلی مہکا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا، مدنی دے لبا تے کلام رب دا، بن کے رسول آیا کل جگ دا، کل جگ دا، بھلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا۔ جیڑے جیڑے آقا دے او یار بن گئے، وہ جنتاں دے لوکو حقدار بن گئے، جنو جنو آقا سونا سینے نال لا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا۔ نبی دے صحابہ اللہ دے نے میں انہاں دے دلاں دے تقوی دا امتحان لیا۔ عرشاں والیا اے میاں چنو دے باسی پوچھدے نے وہ کیڑے مدرسے وچ پڑھدے رہے، انہاں دا معلم تے مدرس کون سی؟ قرآن تعارف کرا رہا ہے، ان اول بیت وسع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اونا دا مدرسہ بیت اللہ هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ اللہ فرماندے نے اونا دا معلم تے مدرس محمد الرسول اللہ، اونا دا نصاب کتاب اللہ، اونا دا مدرسہ بیت اللہ، پڑھنے والے اصحاب رسول اللہ، امتحان لین والا امتحان اللہ،
تے رزلٹ انہاں دا رضی اللہ، ڈگری انہاں دی حزب اللہ، تے جیڑا نہیں مندا او پکا لعنت اللہ۔ اونچی بولو، انہاں دی ڈگری ہے حزب اللہ، اولئک حزب اللہ۔ آندے ہو نا، اولاد دا پتہ ماں باپ تو لگدا ہے، شاگرداں دا پتہ تے باغ دے پھل دا پتہ مالی تو لگدا ہے، صحابہ دا پتہ مصطفیٰ تو لگدا ہے۔ آ نہ ویکھ لے تو طنز کرن لگیا، تنقید کرن لگیا ہے تے ویکھ انہاں دا استاد کون ہے؟ بول دے نہیں۔ ایک سکول دی تعداد ہوئے 500، ایک بندہ آ کے 496 فیل ہو گئے تے 4 پاس ہوئے، تنقید کی دیتے ہوئے استادہ تو ہی ہے نا بھی 496 فیل 4 پاس۔ آمینہ دے لال تے ڈائریکٹ نہ تنقید نہیں کی تھی، کیونکہ کہنا سی دنیا دے اندر لوکاں نے رسول اللہ دے گستاخ نے، پیغمبر تے تنقید کرن واسطے ابو بکر صدیق دے ایمان تے تنقید کیتی گئی، حضرت عمر فاروق دے ایمان تے، صحابہ دے ایمان تے۔ لیکن یاد رکھو کسے دے پونکن نہ صحابہ دی شان اور عظمت چ فرق آ سکدا۔ شاگردی جنہاں نے پیارے دی کیتی، کون صحابہ؟ شاگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے تے بیتی، اشارے تے بیتی، نبی دے سونے دیوارے تے بیتی، میرے نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی، او لیلاں دے ساتھی، نہاراں دے ساتھی، او غاراں دے ساتھی، نظاراں دے ساتھی، جیڑا میرے نبی دے صحابہ نو مندہ بلاسی، قسم خدا دی جہنم نو جاسی۔ قرآن کہندہ رضی اللہ عنہم ورضوا عنہ۔ آئیے صحیح بخاری دی روایت ہے، قیامت نو انشاءاللہ جنت چ جانا ہے، کہو انشاءاللہ۔ رب نے کہنا ہے جنتیوں کسے چیز دی لوڑ ہے؟ اللہ کوئی نہیں، لوڑاں مک گئیاں، ادھروں گمان کرنے ٹہنی سامنے آندی ہے، پھل توڑنے موج پانے، روز تو پرندے آندے نے، اللہ کوئی لوڑ تھوڑ نہیں رہ گئی۔ فرمایا 2 چیزاں ایسیاں نے جیڑیاں اس تو قبل میں کسے نو نہیں دتیاں، جنتیوں تھانو دینا چاہنا۔ پہلی گل ہے میں رب تھانو اج اپنا دیدار کراواں گا۔ اللہ تھانو سارے نو اپنا دیدار نصیب کر۔ اللہ آؤن گے، نور دے پردے چکن گے، جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھی دا۔ تے دوجی گل جنتیو، اج میں تواڈے تے راضی ہو گیا واں، اج تو بعد میں ناراض نہیں ہونا۔ جنتیاں دی آخری نعمت رب دی رضا ہے۔ تے جدو نبی دے صحابہ دی واری آئی، رب دنیا چی آندا ابو بکر میں تیرے تے راضی، عمر میں تیرے تے راضی، عثمان میں تیرے تے راضی، طلحہ علی سے طلحہ زبیر میں تھوڑے تے راضی، بدر احد والے ہو تھوڑے تے راضی۔ اور جتھے نبی دے صحابہ دی جنتیاں دی نعمت دی انتہا ہوندی ہے، اوتھوں نبی دے صحابہ دی عظمت دی ابتدا ہوندی ہے۔ اور قرآن نبی علیہ السلام نے فرمایا لا تمس النار مسلما، اوے اس بندے نو جہنم دی اگ نے چھونا بھی نہیں جنہیں ایمان دی حالت چ مینوں ویکھیا ہے۔ لا تمس النار مسلما رآنی، اگے کی ہے او رآ من رآنی، جنہیں میرے ابو بکر نو ویکھیا ہے، عمر عثمان علی بلال طلحہ زبیر نو ویکھیا ہے، انہوں بھی جہنم دی اگ نہیں چھوئے گی۔ سبحان۔ توبہ لمن رآنی، توبہ ایک درخت ہے جنت، پتہ کڈا بڑا ہے؟ محدثین نے لکھا ایک ٹہنی دی چھان دی مسافت جو نا 500 سال گھوڑا دوڑتا رہے گا، ایک ٹہنی دی چھان دی مسافت پوری نہیں کر سکے۔ توبہ، خوشخبری دے دیو جنہیں ایمان دی حالت مینوں ویکھیا ہے، توبہ او رآ من رآنی، تے انہوں بھی خوشخبری دے دیو جنہیں میرے ویکھن والے ابو بکر نو ویکھیا ہے، جنہیں عثمان نو، اگلی حدیث نے بھی سلسلہ صحیح ہے، جنہیں منو ویکھ کے ایمان لے آندا انہوں جنت دی ایک دفعہ خوشخبری، تے
تے جن نے مینوں بغیر ویکھن تو منیا انہوں جنت دی 7 دفعہ خوشخبری. تساں ہن آقا نوں ویکھیا نہیں نا؟ بولو. وہ ویکھیا جے صحابہ نوں ویکھیا قرآن اتردا ویکھیا لیکن ساڈا یقین ہے ساڈا مشکل کشا کون ہے؟ ساڈا رہنما کون ہے؟ نبی دے صحابہ سارے سچے نے، سارے جنتی نے. نبی دے صحابہ سارے جنتی نے. پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ہر فعل ہر قول جڑا وہ سچ ہے، پاک کے، لا شک کے. فرمایا جن نے مینوں ویکھ کے ایمان لے آندا ہے انہوں جنت دی 1 دفعہ خوشخبری، جن نے مینوں بغیر ویکھن تو منیا انہوں جنت دی 7 دفعہ خوشخبری. پر شرط ہے عقیدہ شرک تو پاک ہوئے. شرک والے عقیدے نو نہیں جنت دی خوشخبری. جڑا مشرک ہے او دا کوئی عمل اللہ دی عدالت چ قابل قبول نہیں. تیسرے پارے دی آخری آیت اللہ نے مشرک میری زمین نو سونے نہ بھی بھر دے میں مشرک دا سونا بھی قبول نہیں کرنا. قرآن کہندا ہے الذین آمنوا. اے جڑی آیت میں لگا نا پڑھنا، طائف دے اندر حاجی لیاقت صاحب نو پتہ ہے مسجد ابن عباس او دے نال لائبریری ہے. لائبریری چو پتھر پے نے جنہ پتھراں دے اوتے حضرت عبداللہ بن عباس نے قرآن لکھیا. میں جدو جانا وہ سپیشل ویکھ کے ہونا انہاں پتھراں تے آیاتاں لکھیاں نے جڑیاں میں پڑھ لگا حضرت عبداللہ بن عباس نے رضی اللہ تعالی عنہ. الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک ھم الفائزون یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم خالدین فیہا ابدا ان اللہ عندہ اجر عظیم. ایمان لے آن والے اللہ دے راہ چ مال تے جان نہ جہاد کرن والے اللہ دے ہاں انہاں دے بڑے درجے نے. تو انہ ناکام ہو گئے، قرآن کہندا ہے سارے ہی کامیاب ہو گئے. سارے ہی کامیاب نے. انہاں نو جنت دیاں خوشخبریاں دے دیو. اللہ آندے نے میں انہاں نو جنت چ ہمیشہ ہمیشہ داخل کر دیتا ہے. تے اللہ دے ہاں انہاں دے بہت بڑے درجے نے. اجے بھی سمجھ نہیں آئی. میں قرآن پاک دا ایک ہور مقام لگا سنان. اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لہم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. ایدے چوی آیا کون نے والسابقون جنہ سب تو پہلے ایمان لے آندا ہے ہجرت کیتی ہے انصار مدینہ تے والذین اتبعوہم جنہ نے نہ تنہ دی پیروی کیتی ہے رضی اللہ عنہم ورضوا عنہ. اللہ نے میں اینا تے راضی تے میرے تے راضی. ہن تنہ دی پیروی کنہ کیتی ہے؟ بولو. یہ بھی ایک ٹاپک ہے، پورا مضمون ہے کہ جیڑا مسلک صحابیاں دا ہے وہی مسلک وہابیاں دا ہے. یہ 43 دلائل نے میرے کو 43 دلائل پورے. لیکن قاری صاحب نے منو آج کہا جی کہنا کچھ نہیں ہے نہیں میں آگے کی کہنا ہونا. ہوں مینوں بھابی سمجھان لگ پے نہیں کتے جلسے جاواں نا پہلو مینوں لیکچر دیندے نے بھی اتنے تقریر نرم کری. چلو ایک گل میں پوچھ سکنا پیغمبر دے صحابہ دی تعداد ہے 1,44,000. کنی؟ کوئی صحابی حنفی نہیں، کوئی صحابی مالکی نہیں، کوئی صحابی حنبلی شافی سول وردی بغیر وردی قادری چشتی صابری نہیں. نبی علیہ السلام نے فرمایا سی نا میری امت دے 73 فرقے بنی اسرائیل دے 72 فرقے کلہم فی النار سارے جہنمی
الا ملۃ واحدہ، ایک کوئی جنتی۔ صحابہ نے کیا قالوا من ہی یا رسول اللہ رسول اللہ کون ہے جڑا ایک جنتی؟ تے نبی نے معیار قائم کیتا، قال ما انا علیہ و اصحابی، جدے تے میں تے میرے صحابہ۔ اور دوجی روایت ہوندی ہے ما انا علیہ الیوم و اصحابی، جدے تے اج دے دن میں تے میرے صحابہ۔ ہن 1,44,000 صحابہ نے، آخری صحابی 110 ہجری چ فوت ہویا مکے چ، یہ نام ہے حضرت ابو طفیل عامر بن واصلہ۔ نبی دی وفات تو بعد صحابی 99 سال زندہ رہا۔ کتنے سال؟ 99 سال۔ حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ کنی ہجری پیدا ہوئے؟ 80 ہجری۔ جدو آخری صحابی فوت ہویا حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ دی عمر 30 سال۔ او یار تقلید تے بعد دی گل ہے، اس صحابی نہ ایک ملاقات ہی ثابت کر دیو، باقی گلاں دے بعد دیاں۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی، حضرت ابو موسیٰ شریف، تمام کہندے نے، عبداللہ بن مسعود کہندے نے دین دے معاملے کسے دی تقلید نہیں کرنی، کوئی صحابی مقلد نہیں، کوئی وہابی بھی مقلد نہیں۔ میرے بھائیو ایک الگ ٹاپک ہے، وہ لوگ جنہ انہاں دی اتباع کی تھی، صحابہ دی۔ والذین اتبعوہم باحسان، آئیے قرآن دا اگے مقام اللہ فرماندے نے قد افلح المؤمنون، سارے صحابہ فلاح پا گئے، سارے صحابہ۔ قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فانهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فاولئک هم العادون والذین هم لاماناتهم وعهدهم راعون والذین هم على صلواتهم يحافظون اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیها خالدون۔ نبی دے صحابہ خشوع خضوع کرنے والے، نبی دے صحابہ لچر گلاں تو پرہیز کرنے والے، کیتے اللہ فرماندے نے التائبون العابدون، التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ نبی دے صحابہ خشوع خضوع کرنے والے، لچر گلا تو پرہیز کرنے والے، تے اللہ دے راہ چ بولو، اللہ دے راہ چ خرچ کرنے والے، جڑے صحابی نے کسے کو منگ دے۔ اور ولیاں دی بھی یہی پہچان ہے، ولی ٹھوٹے پھڑ کے جمعراتاں کٹھیاں کر دے تے جے زمین دی دھرتی تے نبی دے صحابہ ولی نہیں تے میں کسے نو ولی مندا ہی نہیں۔ سب تو ولی جڑے نے کون نے؟ نبی دے یار، آقا دے وفادار۔ اللہ تینو مدینے لے جائے، اج بھی اوتھے ایک راجی بینک ہے، راجی بینک دے اندر کرنٹ اکاؤنٹ کھلا ہے، کدے نام تے؟ حضرت عثمان بن عفان دے نام تے رضی اللہ تعالیٰ عنہ۔ کون عثمان ہے؟ جنہوں میرے پیغمبر نے یکے بعد دیگرے اپنیاں 2 بیٹیاں دتیاں نے، ایک رقیہ ایک ام کلثوم ہے۔ تے جدوں ام کلثوم فوت ہو گئیاں، آقا فرماندے نے عثمان اج میریاں 40 بیٹیاں بھی ہوندیاں تے میں واری واری کر کے تیرے نکاح چ دیندا جاندا۔ کون عثمان ہے؟ ایک بندے دا جنازہ لے آندا جاندا ہے تے حضرت آقا نے او دا جنازہ پڑھان تو انکار کر دیتا ہے۔ محبوب جی تساں تے عبداللہ بن ابی دا جنازہ بھی پڑھایا ہے
تے एदा जनाजा क्यों नहीं पढ़वांदे? फरमाया इनू लै जाओ, एदे सीने च मेरे उस्मान दा बुग़्ज़ सी, और जिदे सीने च उस्मान दा बुग़्ज़ होए मेरा नबी ओदा जनाजा नहीं पढ़ांदा, ते जिदे सीने च पूरे सहाबा दा बुग़्ज़ होए। बोलो कौन उस्मान है? आका फरमाते ने क़यामत नूं 70,000 बंदा होएगा जिदे ते जहन्नम वाजिब होएगी भी शफाअत ही उस्मान। ओए पानी पियाण वाले जुमे दा तकद्दुस पमाल हुंदा, छड़ दे पानी पियाना। ये जलसा है, मेरा पुत्र की करना पिया? कुछ नहीं होने लगा। 70,000 बंदियां ते इस्तौजबुन नार जहन्नम वाजिब होएगी, उन्हां दी सिफारिश मेरा उस्मान करेगा, ओदी शफाअत दी वजह तो अल्लाह इन्हां नूं जन्नत अता कर देगा। नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने एक दिन आका अलैहिस्सलाम ओहद पहाड़ ते चढ़े ने, अलैका नबीयुन व सिद्दीकुन व शहीदान, ते ओहद पहाड़ ने हिलना शुरू कर दिता है, खुशी ना झूमना शुरू कर दिता है। आका फरमांदे ने ओए ओहद उस बुत या ओहद रुक जा, तेनू पता नहीं तेरे ते एक नबी ते सिद्दीक खड़ा है, दो शहीद खड़े ने। अल्लाहु अकबर कबीरा। आइए जरा गौर कीजिए ना मेरे भाई, हजरत उस्मान रजी अल्लाह तआला अन्हु नू मेरे नबी ने अपनी जिंदगी च 22 मरतबा जनती आखे है। पूरे मदीने च पानी कोई नहीं मिठा, इको ही कुआं है जेड़ा मिठा है, बाकी सारा कौड़ा है। आका मिंबर ते चढ़े ने, फरमाया जेड़ा बंदा मिठा खूह पानी वाला खरीद के मुसलमाना वास्ते वकफ करेगा, मैं मुहम्मद उन्हों जन्नत च एक चश्मे की जमानत देना। ते कौन उठया मजमे च? बोलो हजरत उस्मान उठे ने, सोनिया मैं खरीदांगा। किन्ने दा कुआं है? 35,000 दिरहम दा। अज दा 1 करोड़ 10-12 लाख रुपया बनता है। उदों दिरहम चांदी दा सी ते दिनार सोने दा सी। यहूदी ने गल की थी, वह पानी वेचदा सी। यहूदी कह लगा नहीं नहीं मैं नहीं देना। हजरत उस्मान कह लगे यार गल सुन, अद्धा अद्धा कर लेना, एक दिन पानी मैं वेचांगा, एक दिन तू वेच लें। 17,500 दिरहम उन्होंने दिता, ते जिदन हजरत उस्मान की वारी होंगी फरमाया भी सारे पानी मुहद भर लो जिन्ना भरया जाता है। लोगों ने अगले दिन का भी भर लेना। यहूदी ने वेलिया बैठे रहना, जिदन वो वारी होनी कि पानी ना लैन जाना, क्योंकि दूध उन्होंने एडवांस ही पर। यहूदी ने कहा बाकी उस्मान पैसे दे, बाकी भी दिते, कुआं खरीद के मुसलमाना वास्ते वकफ कर दिता है। इत्थे आका फरमांदे ने मस्जिद की जगह तंग है, ए नाल वाला मकान पिया विकदा है, जेड़ा मस्जिद की जगह लैके मकान लैके मस्जिद च शामिल करेगा, मैं मुहम्मद उन्होंने जन्नत दे अंदर महल की जमानत देना। सोनिया पैसे किन्ने ने? फरमाया 30,000 दिरहम। फरमाया कल्ला उस्मान ही देगा। तबूक दी वारी आई, आका फरमांदे ने चंदे दी लोड़ है। हजरत उस्मान कहंदे ने 100 ऊठ मेरा। उस्मान होर चाहिए 200 ऊठ मेरा, होर चाहिए 300 ऊठ मेरा, 600 ऊठ दिता है। किन्ना? 600 ऊठ। ते हजरत उस्मान एक दिन 940 ऊठ लैके आउंदे ने, 60 घोड़े दिते, 1000 की गिनती पूरी की, 10,000 दिनार दे सिक्के मेरे आका दी झोली च लिया के सुट दिते। 10,000 दिनार 5.5 किलो सोना बनता मियाँ चन्नू वालिओ। ते नबी अलैहिस्सलाम उन्हां सिक्कियां नूं उल्ट पुलट करदे ने ते फरमांदे ने मा ज़र्रा उस्मान मा मिला बादल यौम। उस्मान अज तो बाद तू कोई अमल भी ना करे, तू तावी जन्नती है। इको जगह ते नबी ने खलो के 8 मरतबा उस्मान नूं जन्नती आखिया। एक होर सखी है जिहदा तज़किरा नहीं किया जाता, वह कौन है? हजरत अब्दुर्रहमान बिन औफ रजी अल्लाह तआला। ये जदों मक्का छड्ड के आए ना, भरावां ने बेटा खो लिया, माल खो लिया, सौहरिया ने बीवी खो ली, नंगे पैरी पैदल चल के मक्के मदीने पहुंचे। मस्जिद नबवी शाम दाखिल होए तो पैर फटे।
نگاہ نبوت اٹھی عبد الرحمان بن عوف دے چہرے تے پئی. ہائے ہائے. فرمایا عبد الرحمان آ گئے. سونیا آ گیا, سب کچھ لٹا کے آیا. فرمایا عبد الرحمان کچھ نہیں لٹا کے آئے, سب کچھ لٹا کے آئے, رب کو جنت پا کے آئے. الذین آمنوا وہاجروا, مہاجر سارا کچھ چھڑ. نبی دے سجے کھبے دو انصاری صحابی بیٹھے. اللہ رسول سوریا نے بیوی کھولی, بھراواں نے پتر کھولیا, سارا کچھ کھولیا. ایک انصاری صحابی کہندا اللہ رسول میریاں دو بیویاں, میں ایک بیوی نو طلاق دے دینا, عبد الرحمان نو کہ وہ نکاح کر کے اپنا گھر آباد کر لے. دوسرے صحابی دے 3 مکان. وہ صحابی کہندا اللہ رسول میں ایک مکان عبد الرحمان بن عوف نو دے دوں. اج کل دے دور چ تے مسلماناں چ حساسیت ہی ختم ہو گئی ہے نا. فلسطین چ ویکھو کی نہیں ہو رہا. 57 ممالک نے کسے مسلمان دے سر دے اندر جو رینگ دی ہے نہیں رینگ. طاقتور ملک موجود نے, طاقتور مسلمان جنہ کو ایٹم موجود, فوج موجود, لیکن کوئی نہیں روکتا. میں کہنا اللہ دنیا دے مسلمان تے بے حس ہو گئے. اللہ تیری رحمت تے بڑی وسیع ہے نا. جیڑے فرشتے تو مدد واسطے بدر چ اتارے, اللہ فلسطین چ بھی اتار دے. اللہ فلسطینیاں دی مدد فرما. ہائے ہائے. عبد الرحمان بن عوف کہنے لگے شکریہ بھائی, منو مدینے دا راہ دسو. بازار دا تجارت کیتی, اتنے بڑے تاجر بنے. میاں چنو دے باسی اور سیر علام النبلاء چ علامہ ذہبی دی کتاب میں پڑھ رہا سا. ایک اونٹ شام دی منڈی چوں نکل رہا ہے, دوجا اونٹ مدینے چ داخل ہو. ذرا غور کرو کتنے بڑے مالدار. جدو فوت ہوئے نے, انہاں دیاں 4 بیویاں نو 80 ہزار دینار آیا. 10,000 دینار دا 5.5 کلو سونا بنتا ہے. ایک بیوی نو 8ویں حصے چ 80 ہزار دینار آیا تے سونے دیاں اٹاں کٹ کٹ کے دتیاں. اس تاجر دا تذکرہ علماء بہت کٹ کر دے. نبی علیہ السلام دی 4 پائی پئی ہے, دنیا تو آقا رحلت فرما گئے. مسجد نبوی چ حضرت عبد الرحمان بن عوف اٹھے, فرمایا آج تو بعد نبی دے سارے گھراں دا خرچہ کلا عبد الرحمان بن عوف دے گا. رضی اللہ تعالی. حضرت انس رضی اللہ تعالی فرماندے نے میں حضرت اما جی عائشہ صدیقہ کو بیٹھا تے مدینے دیاں کچیاں دیواراں کچے مکان کمن لگ پے. تے ماں جی فرماندیاں انس کوئی زلزلہ آیا؟ فرمایا نہیں ماں جی زلزلہ نہیں آیا. حضرت عبد الرحمان بن عوف دے 700 اونٹ مدینے چ داخل ہویا. ایک اونٹ دے اوتے 5 من وزن لدیا ہے, وزن زیادہ ہے. عبد الرحمان بن عوف دے اونٹ داخل ہوئے نے, انہاں دے وزن دی وجہ تو مسجد مدینے دے کچے مکان دیواراں کمن لگ پیاں نے. تے اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے او عبد الرحمان رضی اللہ تعالی عنہ جدے متعلق آقا نے فرمایا سی میرا عبد الرحمان جنت چ ڈاری ماردا داخل ہو جائے گا. حضرت انس اٹھے نے سیدھے عبد الرحمان بن عوف کو آندے نے, آندے نے عبد الرحمان میں تینوں نبی دی حدیث سناواں تیرے متعلق اما جی عائشہ نے فرمایا ہے تے جگاں دے پیر نے فرمایا سی میرا عبد الرحمان جنت چ ڈاری ماردا داخل ہو جائے گا. حضرت عبد الرحمان نو 700 اونٹ پل گیا. اما جی عائشہ کو پہنچے, ماں جی حدیث واقعی سنی. فرمایا عبد الرحمان میں ایک دفعہ نہیں کئی دفعہ سنی ہے. حضرت عبد الرحمان ایک حدیث سن کے اتنے راضی ہوئے 700 اونٹ مدینے دے 4 دروازے اج کھلار کے بیما سامان بیما پلانے بیما اونٹ مدینے دے سارے فقراء مساکین یتیم بیوہ عورتاں چ تقسیم کر دیتے. والذین هم للزکاۃ فاعلون. آج بھی مدینے چ بیر عثمان موجود ہے. او دے دوالے حضرت عثمان نے باغ لائے نے 700 باغ, پھر 1500 باغ ہو گیا. او دی دیکھ بھال سعودیہ دی حکومت نے کی تھی. او دا پھل عرب دیاں منڈیاں چ وکیا. ساری آمدن حضرت عثمان دے اکاؤنٹ چ جمع ہوئی. پھر جگہ خریدی, اوتھے ایک بلڈنگ بنی ہے. اس بلڈنگ دے اوتے لکھیا ہے وقف فندق عثمان بن عفان, یعنی بلڈنگ حضرت عثمان دے نام تے بنی. اس بلڈنگ دی سالانہ آمدن 50 ملین ریال ہے. 5 ملین ریال اج بھی مدینے دے فقراء مساکین یتیمہ عورتاں ہی تقسیم ہو رہے ہیں, یتیمہ دے بیوہ عورتاں ہی تقسیم ہو رہے ہیں. 5 ملین ریال اج بھی حضرت عثمان دے اکاؤنٹ چ جمع ہو رہے ہیں. والذین هم للزکاۃ
فائلون. اے کرامت حضرت عثمان دی رضی اللہ تعالی اونچی کبو. حضرت ابو موسیٰ شریف فرماندے نے میرے باغ چ اللہ دے رسول تشریف فرما نے. باہر ایک بندہ آیا انہیں دروازہ کھڑکا. آقا فرماندے نے ابو موسیٰ دروازہ بھی کھول دے تے جڑا دروازہ کھڑکان دے اینو جنت دی بشارت بھی دے دے. آندے نے دروازہ کھولیا, سامنے ابو بکر صدیق کھڑا ہے رضی اللہ تعالی. اگلے دن ایک لانتی کہہ رہا سی ابو بکر دا ایمان ثابت کرو. میں کہا تو اپنا پیو ثابت کر, تیرا ابا بھی ہے کہ نہیں کہ کتے متے دی پیداوار ہے. صدیق دی صداقت تے, عمر دی عدالت تے, عثمان دے حیا تے وہی شک کردا جدا پیو کو نہیں. جدا باپ حلال دا وہ صحابہ دے ایمان تے شک کردا. آقا نے فرمایا سی ابو بکر سب تو پہلے کلمہ تو پڑھی ہے, قیامت تک جنہیں لوگ کلمہ پڑھیں گے تینوں برابر دا ثواب ملتا رہے گا. ہائے ہائے. ابو بکر وہ شخصی میرے نبی نو ہاتھ تو پھڑ کے جبریل نے اقصا دی مسجد چ مصلے تے کھڑا کیتا. کوئی نبی نو مصلے تو پیچھے کر سکیا؟ ابو بکر صدیق نو ہاتھ تو پھڑ کے آمینہ دے لال نے اپنے مصلے تے کھڑا کیتا. کوئی صحابی ابو بکر نو مصلے تو پیچھے کر سکیا؟ نہیں. مرو ابا بکر فلیصلی بالناس. ابو بکر نو کہو نماز پڑھائے. حضرت علی موجود نے مسجد نبوی لیکن اعتراض کیتا. بولو. حسن موجود اعتراض کیتا, حسین موجود اعتراض کیتا, حضرت عباس موجود اعتراض. کیمرے لگے نے. میں یہ بات بیگم کوٹ چوک لاہور دے اندر بھی کہی جتھے چوتھا سال ہے میری تقریر نہیں ہون دیتی جا رہی. میں کہا جاؤ دنیا دا کوئی مولوی ایک حدیث پوری احادیث دے وچوں ثابت کر دے کہ حضرت علی نے ابو بکر دی امامت اور خلافت تے اعتراض کیتا ہوئے, میں اس ذاکر نو ایک پلڑے چ بٹھا کے او دے وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیا مسلک والے حدیث چھڑ دیا. صرف ایک حدیث لیاؤ. میرے نبی نے کیا مرو ابا بکر فلیصلی بالناس. میرے ابو بکر نو کہو نماز پڑھائے. اعتراض نہیں کیتا. تو کون اعتراض کرنا لا؟ علی نے 2.5 سال تک نماز ابو بکر دے پیچھے پڑھی. یا ثابت کرو کہ علی نے نمازاں کتنے پڑھی. 10 سال تک حضرت عمر دے پیچھے نمازاں پڑھی اور 12 سال تک حضرت عثمان دے پیچھے پڑھی اور 24.5 سال حضرت علی چیف جسٹس رہے مدینے کے اندر. چیف جسٹس سمجھتے ہو نا, بول دے نہیں. سب تو بڑے جج جڑا فیصلہ کسے کو نہیں ہوندا حضرت علی کرتے سے رضی اللہ تعالی. لیکن اعتراض نہیں کیتا. علی نے تے اپنے پتراں دے نام بھی ابو بکر و عمر دے نام تے رکھے. جہدے نال ویر ہوئے دشمنی ہوئے او دے نام تے نام. فاطمہ دی زندگی چلی نے دوجی شادی نہیں کی تھی. فاطمہ دے جان تو بعد حضرت علی نے شادیاں کی. شادی کی تھی, بیٹا پیدا ہویا, نام رکھیا محمد آقا دے نام. شیعہ دیا 11 کتب دا حوالہ, 11 کتب دا, اور ریٹن لکھ کے دیتا ہے. حضرت علامہ احسان علی ظہیر شہید رحمہ اللہ نے کتاب لکھی ہے شیعہ و اہل بیت, اور دے اندر 11 کتب دا حوالہ دی. 12واں امام بھی گئے, 12ویں کتاب بھی گئے, 11 کتب دا. اگر حوالہ کو غلط کر جائے پوری زندگی ممبر تے نہیں آنا. علی دے کر دوسرا بیٹا پیدا ہو. حضرت حسن کہنے لگے ابو جی نام. فرمایا بیٹے نبی تو بعد اگر مقام دا مالک ہو ابو بکر ہی ہے. بیٹے کا نام ابو بکر رکھا. پھر تیسرا بیٹا پیدا نام عمر رکھا. چوتھا بیٹا پیدا نام عثمان رکھا. 5واں بیٹا پیدا ہویا نام عباس رکھا, چچا دے نام. پوچھن والے پوچھے علی چاچا بعد چ بگانے پہلے. حضرت علی آندے نے جنہاں نو رب نے اگے کیتا ہوئے انہاں نو علی کیویں پیچھے کر سکدا ہے. حسن دے کر بیٹا پیدا ہویا, ابا جی نام فرمایا ابو بکر, پھر نام عمر عثمان. تیسرے کا حسین دے کر بیٹا پیدا,
ابا جی نام فرمایا ابو بکر. ابا جی بھتیجے دا نام ہی ابو بکر, بھائی دا نام ہی ابو بکر, بیٹے دا نام ہی ابو بکر. فرمایا حسین علی چاہتا جس گھر چلی داخل ہوئے اگے ابو بکر کھیلدا نظر آئے. اج گل کرتے نے حضرت حسین دیاں قبر دے نال دو قبراں کدیاں نے؟ جاؤ پوچھو انہاں نوں جا کے. کہندے علی اکبر علی اصغر. علی اکبر کون ہے؟ ابو بکر. علی اصغر کون ہے؟ حضرت عمر. حضرت حسین دے سجے پاسے ابو بکر ستا ہے, کھبے پاسے عمر ستا ہے. روضہ رسول دے اندر نانے دے ایک پاسے ابو بکر ستا ہے, دوجے پاسے عمر ستا ہے. تو روضہ رسول جو ابو بکر و عمر نو کڈن دیا گلاں کرنا, پہلو حسین دے نالوں تے ابو بکر و عمر نو اٹھا. وہ ابو بکر بن علی ہے, عمر بن علی ہے. اور شہدائے کربلا کے اندر سب تو پہلے جنہیں جان دی وہ ابو بکر بن علی ہے. دوسرے نمبر تے عمر بن علی, عثمان بن علی. چوتھے نمبر تے ابو بکر بن حسن, عمر بن حسن, عثمان بن حسن. ستویں نمبر تے ابو بکر بن حسین, عمر بن حسین, عثمان بن حسین. شہدائے کربلا دا ذکر کر دے, ابو بکر و عمر دا ذکر کیوں نہیں کر دے؟ بہرحال گل لمبی ہو گئی, ٹائم ختم ہو گئی. ہائے اعتراض کیتا ہے اما عائشہ نے. تمہیں پتا ہے بھابیو امام بخاری صحیح بخاری چ حدیث کنی دفعہ لے کے آئے؟ 27 مرتبہ. مرو ابا بکر فلیصلی بالناس تے 27 باب بنے امام بخاری. حضرت اما جی عائشہ فرماندیاں نے سونیا عمر نو کہہ دیو میرے ابو دا دل نرم ہے, وہ تھوڑے مسلے تے کھلوتا نہیں جانا. فرمایا عائشہ نہیں مرو ابا بکر فلیصلی بالناس, نہیں عمر نو کہہ دیو. پھر آقا فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس. اما عائشہ پھر فرماندیاں نے عمر نو کہہ دیو. بار بار عائشہ کو کہلا کے نا رب گل پکی کر رہے ہیں تاکہ گل پکی ہو جائے. یہ جی کوئی گنجائش نہ رہے. فرمایا عائشہ یا باللہ و یا بالمومنین, عرش دا رب بھی انکار کر رہا ہے, زمین والے بھی ابو بکر تو علاوہ مسلے تے دوجے نو وارا کھاندا ہی نہیں. رب بھی نہیں چاہتا ابو بکر تو علاوہ مسلے تے دوجا کھلو, اور زمین والے بھی نہیں چاہتے. سنن نبی داؤد کتاب السنہ حدیث نمبر 4660 اور 61. آقا بیمار ہو, اللہ رسول نماز دا ٹائم ہو گیا. فرمایا ابو بلال کسے نو کہہ دے نماز پڑھائے. بلال نے نظر ماری, ابو بکر نظر نہ آئے. حضرت عمر نو مسلے تے کھڑا کیتا. عمر دا طبی طور تے آواز اچا سی, عام ہی بولتے سن نا, ایویں لگدا سی کوئی بندہ جویں لڑ رہا ایڈا. اور جوان کنے؟ علامہ سلیبی نے سیرت عمر کتاب لکھی, میں پڑھ کے حیران ہو گیا. فرماندے نے حضرت عمر نے اپنے پیر تھلے چمڑا رکھا, چمڑا. 7 بندیاں نے کہا میرے پیر تھلے چمڑا کھچو بھائی. چمڑا ٹوٹ کے عمر دے پیر تھلے رہ گیا, عمر دے پیر تھلے ہونے نکلیا. ایویں نہیں کیا کعبۃ اللہ دا لڑ نپ کے عمر نہیں منگیا. اللہ عمر دے دے اسلام نو عمر مل جائے. 39 بندے پہلے مسلمان, 40 عمر 40 سال دی عمر چ بندے دے فل جوانی ہوئی. اسلام تے بھی جوانی آئی ہے, عمر دی وجہ تو آئی. اور عمر کون؟ اپنی بیٹی, ذاتی بیٹی, ذاتی حضرت علی دی فاطمہ دے بطن چو پیدا ہوئی, ام کلثوم. تیری کتب دا حوالہ میرے کو موبائل چ حوالے موجود نے, کسی نے چاہیے لے لیا. تیریاں کتاباں دے حوالے. حضرت عمر دی عمر 52 سال, حضرت علی دی بیٹی ام کلثوم دی عمر 17 سال. حضرت عمر کہنے لگے علی میرا نبی دی اہل بیت نال رشتہ کٹ ہو گیا. جدوں دے آقا دنیا تو چلے گئے میری بیٹی بیوہ ہو گئی, میں چاہنا نبی دے اہل بیت چ اٹھا اپنی بیٹی دا رشتہ دے. علی نے انکار کیتا. تیری کتب دا حوالہ, اپنی دی گل نہیں کردا. اوے آندے عمر مسلمان نہیں سی معاذ اللہ, پھر ابو حضرت علی نو نظر نہ آیا. تو کافر نو اپنی بیٹی نہیں دیندا تے علی نے دے چھڑی. بولو علی دا دماد عمر, حضرت عمر دی عمر 52 سال, اور انہاں دے بطن چ زید بن عمر پیدا ہوئے. علی حضرت عمر دا ایک بیٹا بھی پیدا ہوئے. ہائے ہائے من عمر نو عمر دراز ہو گئی. شالا روے عمر دا دردی, میں تے ویکھی عمر دے در تے لکھاں دی عمر سور دی.
عمر دی شان پوچھنی ہے حسین کو پوچھ جدے کرتی ہے حیدر دی. حیران ہے یوسف مسروری بنا عمر دے تیری کیویں پئی ہے عمر گزر دی. جے عمر نہیں تے موت ہے، جے عمر نہیں تے قبر ہے. آندا عمر نو میں گھر چ نہیں وڑن دینا. بچے نو داخل کرا جاندا سکولے، پہلو استاد پوچھدا کنی عمر ہی بچے دی، کد کتھوں کی رنگے بچے عمر نو. تو جنہ مرضی پیٹ وزیر عرشاں تے ہے نے دو وزیر فرشاں تے دوویں ہی نال نبی دے رہندے، تو پاویں پیٹ تے پاویں. قرآن آندا جڑے نبی نوح دی کشتی چ بہ گئے وہ جنتی نے، جڑے نبی دے روضے ہی سو گئے. حضرت عمر نے کہا اللہ اکبر، حجرے چ آواز گئی. نبی علیہ السلام اٹھے، وہ جڑی باری کھول دی ہے نا مسجد نبوی چ، وہ منہ لا کے آقا فرماندے نے لا لا این ابو بکر این صدیق. نماز ہو رہی ہے، آقا فرماندے نے صدیق کتنے؟ ہوں نماز ہو رہی، آقا پیچھے بیٹھ گئے، نماز مکمل ہوئی. ابو بکر آ گئے، صحابہ نے ابو بکر نو یہ معاملہ سنایا. حجرہ عائشہ گئے، فرمایا ابن ابی کو ہوا کتنے گئے سو؟ اللہ رسول میں فلان جگہ دے گیا تھا. نماز پڑھی؟ فرمایا نہیں. فرمایا صحابہ نو کٹھا کر لو، نماز دوبارہ پڑھا دی. اللہ رسول عمر نے نماز پڑھا دیتی. فرمایا مینوں بھی پتا عمر نے پڑھا دیتی ہے، لیکن صدیق تو پڑھا، انہاں دی نفلی ہو جائے گی، تیری فرضی ہو جائے گی. آن والی امت نو دسنا چاہنا میرے تو بعد میرے مسلح دا وارث میرا صدیق ہے رضی اللہ تعالی عنہ. یہ نے والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجہم حافظون. جسماں دی حفاظت کرنے والے نبی دے صحابہ یمن تے حملہ کیتا علی دی قیادت. اتوں ایک بی بی گرفتار کر کے آندی ہے، یہ نام صفا ہے، لیا کے مدینے دے اندر پیش کیتا جاندہ ہے. یہ صفا کون ہے؟ حاتم تائی دی بیٹی ہے، عدی دی بہن ہے. اینی حسین دے چہرے تے نظر نہیں ٹکدی، میرے پیغمبر دے سامنے آندی ہے تے نہ دا چہرہ ننگا ہے، تے نبی نے اپنی چادر پاک مزمل دے چہرے تے دے دیتی. صحابہ نے سونیا بیٹی دشمن دی بیٹی پہن دی ہے، پہن دی دشمن دی بہن ہے، دشمن دی بیٹی ہے. آقا فرماندے نے بیٹی دشمن دی ہوئے، بیٹی عیسائی یا یہودی دی ہوئے، بیٹی مسلمان دی ہوئے، محمد دی عدالت چ سارے دی عزتاں برابر نے. خیمہ لگ جاندا ہے، بلال دی اذان سن دی ہے، نبی دا قرآن سن دی ہے، کلمہ پڑھ کے مسلمان ہو جاندی ہے. آندی ہے محبوب جی مینوں شام دے جنگل چ پہنچاؤ، میرا ویر عدی جنگل دے اندر ڈیرے لا کے بیٹھا ہے، تے میں انہوں جا کے کہاں کتے لکدا پھرنا ہے، کتے چھپدا پھرنا ہے. اللہ نے سارے سکون کٹھے کر کے محمد دیاں جتیاں چ رکھ دیتے ہیں. آقا فرماندے نے ادھروں کوئی قافلہ آئے گا اسی تینوں بھیج دواں گے. فرمایا نہیں نہیں محبوب جی، جڑے یاراں نے مینوں گرفتار کر کے آندا ہے اے یار مینوں اوتھے چھڈ کے آن گے. ہن کنہاں نے گرفتار کیتا سی؟ یمن چوں نبی دے صحابہ نے. سمانے سفر بنیا جاندا ہے، ایک اونٹنی تینوں بٹھایا جاندا ہے، چلدے چلدے شام دے جنگل دے قریب پہنچدے نے. دوروں عدی ویندا ہے اے جڑی اونٹنی تے بی بی سوار ہے یہ تے میری ماں جمی پین صفا ہے. دوروں آندا ہے، پین نو اتاردا ہے، اپنے سینے نال لاندا ہے، آندا بہنا گلے شکوے بعد دے اندر نے، لیکن مینوں ایک گل دس، اینے دن تو مدینے رہ کے آئی ہیں، تیریاں عزتاں بھی بحال نے کہ نہیں؟ تیریاں عزتاں بھی بچیاں نے کہ نہیں؟ ایڈے ایڈے جواناں جنگلاں چوں سفر کر کے آئی ہیں، تیریاں عزتاں بھی محفوظ نے کہ نہیں؟ عدی دی بہن حاتم تائی دی بیٹی آندی ہے ویرا او عزتاں تے مینوں تیرے گھر دی چار دیواری چ نہیں ملیاں جیڑیاں عزتاں میں محمد دیاں جتیاں چوں پا کے آئی ہاں. او حیا میں تیریاں اکھاں چ نہیں ویکھیا جڑا حیا محمد دے یاراں دیاں اکھاں چ ویکھیا. سن وے ویرا بدر منیرا، سن وے ویرا سن وے ویرا اے جیڑے وانگ فقیراں نال میرے نی آئے، پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے، بوریاں دیاں لک چادراں ولیاں
ते डब्बा नू दे के अड़ूंगे, अद्धी पिन्नी तक चादर लटकन ते गिटे दिसन पे नंगे, बीड़ियां दे थां कंडे टुंगे, हथ विच पकड़े आसे, हौली हौली कदम जमी ते नहीं रखदे, नहीं वेंदे आसे पासे, सिर ते टोपियां जुड़ियां होइयां ते पुरजे पुरजे लीरां, चेहरे चन्न बदर जा चमकन पर हालत वांग फकीरां, मथियां विच मेराब निशानी ते दाड़ियां सीने कजल, मुंहों जिक्र खुदा दा बोलन ना अकन ना रजल, ये लै गए सी मैनू लै आए नी मैनू, ये एडे नहीं बोले बाले, अख चा इन्हां नहीं तकिया, ये एडे नहीं कर्मा वाले, वे वीरा तू की इन्हां दियां सिफतां पुछना, वेख इन्हां दा चाला, वेखण वाला ही इको पीर इन्हां दा जिदा नाम मुहम्मद आला।